شے کوئی نہیں، بابے تے شے کوئی نہیں۔ پڑھ قرآن سب تو پہلا کس نے کہا؟ انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ پڑھ قرآن سب تو پہلا کس نے کہا؟ میں ہاں بہتر۔ بابے تے شے کوئی نہیں، بابے تے شے کوئی نہیں۔ اس درگاہوں ردن ہویا مردود شیطان، قال فخرج منها فإنك رجیم وإن عليك اللعنة إلى يوم الدین۔ پڑھ قرآن سب تو پہلا کس نے کہا؟ میں ہاں بہتر۔ بابے تے شے کوئی نہیں، بابے تے شے کوئی نہیں۔ رب فرماندہ زمین دے وارث بابے نے، رب فرماندہ زمین دے وارث بابے نے، وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ رب فرماندہ زمین دے وارث بابے نے، ابلیس کہندا بابے تے شے کوئی نہیں، بابے تے شے کوئی نہیں۔ نبی فرماندے میرے وارث بابے نے۔ کتاب کا نام سنن ابن ماجہ، لکھنے والے محمد بن یزید، حدیث کا نمبر 223، راوی حضرت ابو درداء۔ ان العلماء هم ورثۃ الانبیاء۔ نبی فرماندے میرے وارث بابے نے۔ منکر کہندا بابے تے شے کوئی نہیں، بابے تے شے کوئی نہیں۔ نسل و نسلی دین دے خادم بابے نے، نسل و نسلی دین دے خادم بابے نے۔ بے نسلہ کہندا بابے تے شے کوئی نہیں، بابے تے شے کوئی نہیں۔ دین ایمان قرآن دا اوہو دشمن ہے، دین ایمان قرآن دا اوہو دشمن ہے جیڑا کہندا بابے تے شے کوئی نہیں، بابے تے